السلام علیکم جی۔ اسی ایس ٹائم آئے آں جی فاطمہ اسد دسترخوان۔ فاطمہ اسد ویلفیئر پروگرام دے تحت سول ہاسپٹل گوجرانوالہ دے وچ جیہڑے لوک آؤندے نیں مریضاں دے نال، راہی مسافر، ڈاکٹر اسد امتیاز صاحب ایتھے لوکاں نوں افطاری کرواندے نیں، سحری کرواندے نیں۔ اس توں علاوہ وی جیہڑے عام دناں دے وچ وی کھانا فراہم کیتا جاندا اے۔ تے بہت سارے پروگرام نیں جیہڑے اسد فاطمہ ویلفیئر پروگرام دے تحت سر انجام دتے جا رہے نیں۔ تسی ویکھ رہے او، دوست احباب آئے نیں ایتھے، رضاکارانہ طور تے خدمات سر انجام دے رہے نیں۔ اللہ تعالیٰ سب دی ایہہ کاوشاں قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ ڈاکٹر صاحب نوں صحت و تندرستی عطا فرمائے، اوہ ایسے طرح لوکاں دی خدمت کردے رہن۔ اللہ تعالیٰ ڈاکٹر صاحب دی اس کاوش نوں قبول و منظور فرمائے۔ تسی وی سارے دعا کرو تے تسی وی کوشش کرو کہ لوکاں واسطے آسانیاں پیدا کرو۔ بہت